محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمد الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان فقید المثال پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو،
اور میرے تو قبل برادرم مولانا حافظ محمد عثمان شاکر حفظہ اللہ قرآن و سنت دی روشنی اندر اپنے معافی ضمیر دا اور خیالات دا اظہار فرما رہے سن۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے فکر آخرت دا عنوان لگایا گیا اور میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ اپنی گزارشات اور معروضات اس عنوان اور اس حوالے نال ہی تو ساڈے گوش گزار کر سکا۔ دنیا دے اندر سب نالوں مخلص اور بے لوث رشتہ اولاد اور والدین دا رشتہ، والدین اپنی اولاد نو اچھے اور برے دی تمیز دسدے نے، نفع اور نقصان دے متعلق آگاہ کردے نے، اور اپنی اولاد نو ہدایت کردے نے، بیٹا اس رستے جائیں گا تیرے واسطے نقصانات ہوں گے، اس رستے جائیں گا فائدہ ہوئے گا۔ اور پھر والدین اولاد نو کدی نرمی نال سمجھاندے نے اور کدی والدین اولاد نو سختی نال سمجھاندے نے۔ میں قربان جاواں، کائنات دا رب او رب کہ باپ اپنے بیٹیاں نال اونا پیار نہیں کردا، بھائی اپنے بھائی نال او محبت نہیں رکھ دے، ہمشیر اپنے ویر نال او پیار تے محبت نہیں کر دی، ماں اپنے بیٹیاں نال اونا پیار نہیں کر دی جنہ پیار رب اپنے بندے نال کر دینے۔ رب العالمین اپنے بندے نال اتنے مہربان، اتنا پیار کرنے والے تے اللہ ذوالجلال والاکرام بھی اپنے بندے آنو بڑے پیار نال کدی سمجھاندے نے، کدی ذرا سختی کر کے سمجھاندے نے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کریے، توجہ کریے کہ مالک دے سمجھان دا انداز کتنا پیارا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، نبّئ عبادی نبّئ عبادی انی انا الغفور الرحیم وَأَنَّ عَذَابِي
وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ اللہ ذوالجلال اپنے بندیاں نو پیار نال سمجھا رہے نے، کدی ذرا سختی کر، دونوں رستے دونوں طریقے قرآن نے بیان فرمائے نے۔ اللہ ذوالجلال فرما دے نے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، میرے بندیاں نو خبر دے دیو، میرے بندیاں نو اطلاع کر دیو کہ انی انا الغفور الرحیم۔ لوگو تواڈا رب بڑا ہی مہربان ہے، تواڈا رب بڑا ہی غفور الرحیم ہے۔ تے ویکھیا جے کتے پلیکھے چ نہ رہا جے، غلط فہمی چ نہ رہا جے، وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ تے ویکھیا جے میرے عذاب بھی بڑے دردناک عذاب نے۔ پہلا پیار نال سمجھایا، پھر اللہ ذوالجلال نے ذرا سختی فرمائی، اور رب العالمین تے اپنے بندیاں نال ایڈا پیار کرنے والے، اینے مہربان، اینی محبت کرنے والے، اور ماں اپنی اولاد نال اونا پیار نہیں کر دی جنہ رب العالمین اپنے بندیاں دے نال پیار تے محبت فرما دے نے۔ اور اتنا مہربان، اولاد دیاں ضرورتاں ماں باپ پوریاں کر دے نے، آندے نے بیٹا جو جی کردہ ہی ساڑے کولو مانگ لے، جو دل کردہ ہی ساڑے کولو سوال کر لے، اسی تیریاں لوڑا تھوڑا آپ پوریاں کرانگے۔ اور صدقے جاؤ ساری کائنات دا رب ہے اللہ ذوالجلال بھی اپنے بندیاں نو آپ آوازاں دے دے کے فرما دے نے۔ اللہ فرما دے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ وہ جاگ دے ہی ہو نا آجے، ہاں میری باری آئی تے کو گو بول گیا۔ ہاں اللہ تو انو جیوندیاں رکھے، جاگ دیاں بھی رکھے۔ ماشاءاللہ بڑی تو آڈی محبت ہے، تو آڈا ذوق ہے، اللہ اپنی رحمت نال قبول فرما لے۔ گل بڑی پیاری کر دینے، فرمان دینے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ رب کو لو منگنا چاہیے دا کہ نہیں؟ بولو اللہ کولوں سوال کرنا چاہیے دا، کدی گناہاں دی معافی منگیا کر، استغفار کریا کر، اپنے مالک دے سامنے ترلا کریا کر۔ اللہ ذوالجلال فرما رہے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اے تیرا رب کیوں شرمانا ہے، بوئے غیراں دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ، اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بیٹھایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ اور بندیا تمنا ہووے جے میرے وال آنے دیے، تمنا ہووے جے میرے وال آنے دیے، اپنے دل دے حال سنانے دیے، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کہو لا الہ الا اللہ۔ تے گال بڑی پیاری سنن والیا، فرمان دینے خالی ہاتھ آویں چولی پر دیواں،
بھردا کہ نہیں؟ اور جدیاں نہیں بھردا او نہ بولو، باقی تے بولو بھردا کہ نہیں؟ اور خالی ہاتھ آویں چولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کہو لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال اپنے بندیاں نو سمجھا رہے ہیں، کدی ذرا نرمی نال، کدی ذرا سختی نال۔ اچھا کسے ویلے بچیاں نو اولاد نو ماپے سمجھان دے نے، اوے کاکا اوے پترا گل سن، اوے امتحان تیرا سر تے آیا تے گندیا یارہ بیلیاں دیاں محفلاں چ بیٹھا، گندیا یارہ سجنا دیاں مجلساں چ بیٹھا تے تینوں اپنے امتحان دی فکر نہیں، اپنے پیپران دی فکر نہیں۔ او کو حیا کر، اوے شرم کر، اوے آنکھ پوٹ پاپیا، کیوں کتے وقت ضائع کر لیں گا تے کامیابیاں تیرے ہتھوں نکل جان گیا۔ اللہ ذوالجلال فرمان دے نے اقترب للناس حسابهم، اے جے سمجھان دا انداز، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں امتحان بندے آندہ قریب آ گیا، حساب بندے آندہ قریب آ گیا، اور بندے غفلت دی نیند ستے نے پرواہی کوئی نہیں۔ اور میرے بھائی میرے برادر ذرا توجہ کریے اس آخرت والیاں منزلان تے، آخرت والے سفر تے ذرا توجہ کریے۔ اس دنیا دی چند روزہ زندگی دے اندر ایتھے پلے نہ کوئی شے ہووے، کوئی ہمسایہ کام آ جائے گا، کوئی ساتھی کام آ جائے گا، کوئی رشتہ دار کام آ جائے گا، کوئی ترس کھا کے تیرے نو ہونج جناب پیسہ تیلا دے دے گا، کوئی تینو قرض بھی دے دے گا۔ اور جس لمبے سفر تے اساں روانہ ہونا، اوتھے ماں جمعہ ویران نے کام نہیں آونا، اوتھے سکیا ماں پیاں نے کام نہیں آونا، یاراں بیلیاں دی تے گالی بڑی دور دیئے۔ اللہ اللہ، بلکہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام، میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں سوال کیتا گیا، میری تے تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا، ماں جی ایک دن سوال کر دیا نے پہیاں، اللہ دے پیارے نبی جی قیامت دے تساں بڑے دردناک تے ہولناک مناظر بیان فرمائے نے۔ اللہ دے پاک پیغمبر جی تواڈا فرمان ہے، جدو اللہ دے دربار دے اندر لوگانو پیش کیتا جانا، قبراں دے وچوں اٹھایا جانا، تے محبوب سونیا تساں فرمایا کہ مرد بھی ننگے ہونگے، عورتاں بھی بے لباس ہونگیاں۔ آقا سونیا انی خلقت ہوئے گی کہ کسے وال کوئی ویکھے گا نہیں، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایشا دن اینا سخت ہونا، کون کسے وال ویکھن دی جرت کرے گا، کون کسے وال ویکھن دی ہمت کرے گا۔ اللہ میری توبہ، اینا سخت ترین دن ہوئے گا۔ حدیث پاک دے اندر موجود ہے، آج جیڑا سورج کروڑا میل دے فاصلے تے وے گرمی دی شدت وات دی جاندی ہے نا، لو جناب درجہ حرارت 45 ڈگری تے آیا، 50 ڈگری تے آیا، لوگ پجن لگ پینے، تڑپن لگ پیندے نے، لو جی سختی بڑی، گرمی بڑی سخت آ گئی ہے۔ حالانکہ آج سورج کروڑا میل دے فاصلے تے یارو بھی دینا آن والا، او تانا والی دے باسیوں اردہ گرد تو آن والے او پروانیوں قرآن دیوں، او بھی ویلا آن والا، جدو او ہوئی سورج ایک میل دے
فاصلے تے ہوئے گا، بلکہ میل تو مراد بھی یا تے عربی دا او میل جنوں آندے نا سرما پان والا سرمچو جیڑا نا انہوں بھی عربی چ میل آندے نے، یا تے او دے برابر تے یا عام جیڑا میل مسافت والا، اگر اینا بھی سورج سر دے قریب آ جائے اندازہ فرماؤ نا پھر بندیاں دی حالت کیفیت کی ہوئے گی۔ توبہ اللہ میری توبہ، میرے پاک پیغمبر علیہ السلام کولو ماں جی عائشہ سوال کر دیا نے، اللہ دے پیارے نبی جی انی گل تے ارشاد فرماؤ نا اس ڈاڈے ترین تے سخت ترین دن قیامت دے آقا تسی سانو اپنے گھر والیاں بھی یاد رکھو گے کہ نہیں؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آج اسی بڑے پولے منہ نال گل کر لینے ہاں، اسی فلانے دا پلہ پھڑ کے ٹر جاواں گے، فلانے دا پلہ پھڑ کے ٹر جاواں گے۔ آمینہ دے در یتیم دی گھر والی میری تے تیری ماں عائشہ صدیقہ، او ماں عائشہ جنوں اللہ دا سنیہا تے اللہ دا سلام جبریل لے کے آئے نے، اس ماں عائشہ نے سوال کیتا اللہ دے پیارے نبی جی او قیامت دے دن سانو بھی یاد رکھو گے کہ نہیں؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ پیاری ہے تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا، تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ آقا کیڑیاں کیڑیاں؟ آپ فرماندے نے اندال میزان، عائشہ جتھے عملانو تولے آ جانا ترازو لگا دیتا جانا اتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ حالانکہ میرے پاک پیغمبر دی ذات گرامی ہوئے اللہ دی قسم ہے آپ جنتی ہونا تے بڑی گل ہے، میرے آقا دی زبان نبوتوں اللہ نے لوکانو جنت دے سرٹیفکیٹ عطا فرمائے نے۔ او کائنات دے امام کے جنہ دا گناہ ہے ہی کوئی نہیں، جنہ دی غلطی ہے ہی کوئی نہیں، جیڑے ہے ہی معصوم عن الخطا نے۔ آؤ فرما دینے عائشہ جتھے ترازو لگایا جانا عملانو تولے آ جانا اتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ آج ہر بندہ ہی پریشان ہے، پتہ نہیں میریاں نیکیاں والا پلڑا پارا ہوندا کہ برائیاں والا پارا ہوندا، او دن زندگی دے سادہ حساب و کتاب ہونا اور پروانیوں قرآن دیو زندگی دیاں ساریاں کیتیاں سامنے آ جانیاں نے، ایک ذرہ برابر او دے ویچ وعدہ بھی نہیں تے گھاٹا بھی نہیں ہونا۔ آج جڑے رب دے ملائکہ ساڑے موڑے آتے بیٹھے نے نا میری تیری ایک ایک ادانو نوٹ کر دینے بیا، تیرے ملک دے انٹیلیجنس جیڑے نے مخبر تے رپورٹر جیڑے نے اونا کولوں وعدہ بھی ہو سکدا، اونا کولوں گھاٹا بھی ہو سکدا، اور جیڑے رب دے نگہبان فرشتے نے او وعدہ بھی نہیں کر دے تے بولو گھاٹا بھی کر دے، گھاٹا بھی نہیں کر دے۔ اسے واسطے ذہن وچ گل رکھیا کر، اور تیرے موڈیاں تے بیٹھے نہیں، تیرے موڈیاں تے بیٹھے نہیں، دو بندے خدا نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا، ذرا سوچ سمجھ کے، ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا جیڑی حشر نو رب نے ہے دینی وخار، ایویں مفت چنا عاشق نبی دا صدا، ایویں مفت چنا عاشق نبی دا صدا، پہلا سیرت تے صورت نبی دی بنا،
پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ پیاری ہے جدو عملانو تولیا جان ادو کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ نمبر 2 عائشہ جتھے عمال نامے ہتھاں وچ دیتے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھے گا۔ ہر بندہ گھبرایا پتہ نہیں میرے سجے ہاتھ وچ عمال نامہ ملدا کہ کھبے وچ ملدا، اور قسمتاں والے اور نصیباں تے بھاگاں والے جنہاں دے سجے ہاتھ وچ اللہ نام عمال عطا فرما دیں گے۔ اور بڑا پیارا اللہ دے قرآن نے نقشہ کھچے، اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ ہَاؤمُ اقْرَءُوا کِتَابِیَہ۔ اللہ سانو سارے انو سجے ہاتھ وچ نام عمال نصیب فرما دے۔ ہاؤم اقرؤوا کتابیہ انی ظننت انی ملاقٍ حسابیہ فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ قطوفہا دانیہ۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، دنیا دے اندر کسے بچے دا رزلٹ چنگا آ جائے نا، میٹرک وچوں ایف اے بی اے چو نمبر چنگے آ جان اور رزلٹ کارڈ چکی پھر دا، کدی اپنی امی نو پڑھان دا، کدی اپنے ابو نو وکھان دا، کدی اپنے استاداں نو دکھان دا، سجنا تے بیلیاں نو دکھان دا، اوے آویکھو میرے نمبر کتنے آلہ آ گئے نے، میں کتنے آلہ نمبراں وچ کامیاب ہو گیا ہوں۔ تے آ خوش نصیبی جدے سجے ہاتھ وچ قیامت نو عمال نامہ مل گیا، ایک قیامت دے دن اینج نالے میدان معاشر وچ ٹریا پھر دا تے نال آکھے گا ہاؤم اقرؤوا کتابیہ۔ او لوکو آویکھو اللہ نے مینوں سجے ہاتھ وچ نام عمال عطا کر دیتا ہے۔ ہاؤم اقرؤوا کتابیہ، اوے پڑھا میری چٹھی، میرا اے عمال نامہ پڑھو۔ ہاؤم اقرؤوا کتابیہ انی ظننت انی ملاقٍ حسابیہ فہو فی عیشۃ راضیہ۔ اور اے دے مقابلے دی اندر ایک بد نصیب بندہ، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اس ظالم نو کھبے ہاتھ وچ نام عمال پڑھایا گیا، نالے روندہ پھر دا تے نالے آندہ یا لیتنی لم اوتا کتابیہ، ہائے میری بد نصیبی مینوں نام عمال نہ ہی دیتا جاندہ، یا لیتنی لم اوتا کتابیہ ولم ادر ما حسابیہ یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیہ حالکہ انی سلطانیہ۔ اور میں تے بڑا وڈا سرمایہ دار ہندہ سا، میرے 4 چفیرے نوکر، میرے 4 چفیرے پیرے دار، میرے 4 چفیرے باڈی گارڈ، اور میں تے اپنے علاقے دا حکمران ہندہ سا، میرے اگے پیچھے باڈی گارڈ تے پہرے دار۔ ہائے میری بد نصیبی، آج میرا مال بھی کسے کام نہیں آیا، آج میری حکومت اقتدار بھی کسے کام نہیں آئے، حالکہ انی سلطانیہ۔ تے آرڈر کی ملدا، اللہ فرماندے نے خذوہ فغلوہ، جا بے نصیبہ خذوہ فغلوہ۔ اللہ فرمان گے وہ پھاڑ لو اس بے ایمان مولوی نو، پھاڑ لو اس چودھری نو، پھاڑ لو اس بادشاہ نو، پھاڑ لو اس حکمران نو۔ تے 70 ہاتھ لمبیاں زنجیران نال جکڑ گے تے پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ اللہ اللہ میرے بھائیو، میرے برادر، اوکھیاں کاٹیاں اوکھیاں منزلانے دعا کرے اگر اللہ انہاں مشکل کڑیاں تے مشکل حالات اندر ساڑی ساریاں دی مدد فرما دے۔
میرے بھائی آئیے ذرا غور فرمائیے، میں دس رہا ہوں بالآخر دنیا دا سفر مکان ہے جدے نال اسی پیار پا کے بیٹھے ہیں نا، تے دنیا دی زندگی جدے نال محبتاں پا کے بیٹھے ہیں اسی سمجھنے ہیں بس دنیا دی زندگی یہ دے اندر مال آ جائے، پیسہ آ جائے، حلال دا آ جائے تے پرواہ نہیں، حرام دا آ جائے تے پرواہ نہیں، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں، یتیمہ دا آ جاتے تاں پرواہ نہیں، مسکینہ دا آ جاتے تاں پرواہ نہیں۔ سب تو پہلا بندے تیرے نال بے وفائی کر دیتے دنیا دا مال ہی کر دائے، سب تو وڈا بے وفا اے دنیا دا مال، دنیا دیاں دولتاں سونیا کسے نال وفا نہیں ہوں کر دیاں۔ 4 دن دی زندگی کمانا اساں قبر وچ ٹر جانا، موجاں پچھلیاں نے کرنیاں نے تے حساب سانو دینا پینا۔ اے گل کیوں نہیں سمجھدا؟ ایک بڑا امیر آدمی فوت ہو گیا، ایک دوست کہنے لگا جنازے تو فارغ ہوئے نا تے او دی بہت بڑی کوٹھی محل نما او دے کولوں دی گزر کے نا تے ایویں سادہ جا بندہ غریب جا بندہ ویکھ کے نا او دے محل وال کہنے لگا واہ بیلیا قبر دی تھاں جنی تینوں ملی ہے سانو بھی اونی ہوئی ملنی ہے، قبر دی تھاں جنی تینوں لبی ہے سانو بھی اونی لبنی ہے۔ تے آج جو کچھ بنا گیا ہی نا لوکاں دا خون نچوڑ کے اے دا اضافی تینوں حساب و کتاب دینا پینا۔ تیاری کر لئیے، احکام الحاکمین دے دربار دے اندر پیش ہون دے تے اپنے مالک دی رضا تے صابر تے شاکر رہن دی تیاری کر۔ زندگی دے اندر اوکھے سوکھے دن بندے دے آئی جایا کر دینے اور سونے ہر حال اندر اپنے مالک دی رضا تے راضی رہا کر، اپنے خالق دی رضا تے راضی رہا کر۔ دکھ آئے تے تادوی زبان تو الحمدللہ دے وظیفے پڑھیا کر، سکھ آئے تے تادوی اپنے مالک دی حمد و ثنا بیان کریا کر۔ منو یاد آیا میاں باقر رحمت اللہ علیہ جماعت عظیم بزرگ، بیٹا فوت ہو گیا، جوان بیٹا فوت ہویا، بیٹے دا جنازہ تیار ہے تے اپنے بیٹے دے چہرے تے نظر مار کے کہن لگے میرا لال میرا سارا ٹبر بھی مر جاندہ تے شاید مینوں اینا دکھ نہ ہوندا جنہ پترا تیری جدائی دا صدمہ تے غم او تانا والی دے باسیو گل تے واقعی ٹھیک ہے۔ کسے بڑھے باپ نو جا کے اے صدمہ پوچھو کہ جنوں اپنے موڈیاں تے جوان پتران دے لاشے اٹھانے پہ جان، جنہ وڈیریاں بزرگانو اپنے وڈیریاں کندیاں تے جوان بیٹیاں دے جنازے اٹھانے پہ جان دینے، اونا بزرگاں کولوں اونا وڈیریاں کولوں پوچھو اینا دنیا تو جان والیاں جواناں دی موت دا غم کننا ہوندا۔ اینج بیٹے نو مخاطب کر کے فرمان لگے بیٹا میرا سارا ٹبر بھی مر جاندا تے مینوں شاید اینا دکھ نہ ہوندا جنہ تیری وفات دا غم تے دکھ پر پھر بھی اپنے مالک دی رضا تے صابر تے شاکر نے اینج عصر دی نماز پڑھی ہے تے بیٹھے نے تے ایک کوئی گل آکھی جاندے نے آندے نے اللہ میں تیرے تے راضیاں، اللہ میں تیرے تے راضیاں، اللہ میں تیرے تے راضیاں۔ نال شاگرد سی ساتھی سی کہن لگا کافی دیر دے بعد جدوں فارغ ہوئے میں آکھیا حضرت ایک کوئی گل بار بار آکھی جاندے ہو اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ فرمان لگے ہوئے ساتھیاں گل تے انجیے میں ایک وار
1000 کواں تے تد بھی، میں 1000 دفعہ کواں تے تد بھی، میں کروڑ دفعہ کواں تے تد بھی، کوئی ویلیو نہیں، کوئی حیثیت نہیں۔ تے جے میرا اللہ بدلے دے اندر ایک دفعہ کہہ دے وے جا میں بھی تیرے تے راضی ہاں، جے بدلے ویچے ایک دفعہ کہہ دے وے جا میں بھی تیرے تے راضی ہاں، تے میرا بیڑا پار ہو جائے گا۔ اور سونے اور رب دی رضا تے صابر تے شاکر رہن دا ون سکھیے تے طریقہ اپنائیے۔ بلکہ ایک دوست نے بڑی گل سنائی، کہنے لگا ایک خاتون وڈیری جئی انج بیت اللہ دے سامنے کھڑی ہے، بیت اللہ وال نالے ویکھی جاندی ہے تے نال ایکو ہی گل کری جاندی ہے، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ ایکو ہی گل بار بار کعبے وال ویکھی جاندی ہے، اکھاں چو آنسو بہائی جاندی ہے تے آندی ہے اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں، مالک میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ فارغ ہوئی نا، جڑا کوئی ساتھی بندہ ویندا سی پیا حیران بڑا ہویا، کہنے لگا بی بی میں سمجھ نہیں سکیا تیری گل نو، کوئی دعا نہیں ہو کی تھی، کوئی التجا نہیں ہو کی تھی، ایک کوئی گل کری گئی ہے اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ گل کی ہے، کہنے لگی وے ویرا کی پوچھنا، اصل مسئلہ انج دا بنیا، عید دا موقع سی، ساڈے گھر دے اندر اساں قربانی دا جانور ذبح کیتا، اسی گھر دے اندر تے آنے لگ گئے 3 میرے بیٹے سن، ایک ذرا بڑا، ایک اس تو چھوٹا، ایک بالکل چھوٹا، جیڑا ذرا سیانا سی نا بابا انہیں ویکھیا چھریاں پئیاں نے بغدے پیانے، وہ اپنے چھوٹے برانو کہنے لگا او میں تینوں دساں ابا جی نے بکرا کیویں ذبح کیتا، اپنے چھوٹے برانو لٹا کے تے او دے گلے تے چھری چلا دیتی، او دے گلے تے چھری چلا دیتی۔ اللہ اللہ بچہ تڑپن لگ پیا، ہون اے پریشان ہو گیا کہ کیڑی مصیبت نو پیا گیا ہوں، او بچہ جدے گلے تے چھری چلائی او اوتھے فوت ہو گیا۔ اے جڑا سیانا سی نا ذرا چھری چلان والا، اے ڈردہ نسیا کسے ایسی جگہ تے جا کے چھپ گیا، جی میں زمینداراں نے کو پٹھے رکھن دی جگہ، کو توڑی رکھن دی جگہ بنائی ہوندی ہے نا، اس جگہ تے جا کے چھپ گیا۔ اسی اینو لبن لگ پہ، تلاش کرن لگ پہ، مرضیاں مولا دیاں سانو لبا ہی لبا، اوتھے کسے موزی شاہ نے انہوں ڈنگ ماریا تے دوسرا اوتھے فوت ہو گیا، 2 بیٹے فوت ہو گیا، تیسرا سب تو چھوٹا، اسی جو کہ اونا دی پریشانی چ پھر دے ساں، انہوں تلاش کر دے پھر دے ساں، اے چھوٹے دا خیال نہ رہا، پتہ نہ لگا، اے گھر دے دروازے تو باہر نکلیا، گٹر وچ ڈگا تے اوتھے فوت ہو گیا۔ 3 بچے تے ایک کوئی دن وچ 3 ہی فوت ہو گیا، تے میں اپنے مالک نو پھر بھی کہہ رہی ہاں اللہ میں پھر بھی تیرے تے راضی ہوں، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں، دکھاں وچ رکھے میں پھر بھی تیرے تے راضی، اللہ سکھاں وچ رکھے تے میں پھر بھی تیرے تے راضی۔ سونیاں پتر دیتے نہیں بڑی وڈی نعمت ہے مالک، میں پھر بھی تیرے تے راضی، تے سونیاں جے دے کے کھولا نہیں تے میں مالکہ پھر بھی تیرے تے راضی ہاں۔ میرے بھائی میرے برادر، جدوں اے زندگی دنیا دی ختم ہو جانے والی ہے، صدا ایتھے دنیا تے بہ نہیں رہنا، کیڑا جڑا ہمیشہ دنیا تے بہن واسطے آیا، ایتھے بڑے بڑے آئے تے دنیا تو چلے گا، امیر آئے تے چلے گا، غریب آئے تے چلے گا، اعلیٰ آئے تے چلے گا، ادنا آئے تے چلے گا، فقیر آئے تے چلے گا، اور جیڑا بھی آیا اس دنیا تو بالآخر جان واسطے
آیا کوئی سدا رہن واسطے آیا اور قرآن کہہ رہا اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا جڑا دنیا تے آیا انہیں بالآخر دنیا تو جا کے ہی رہنا۔ اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تے قربان جاواں۔ بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھی چار دہاڑے کوئل واسا، چار دہاڑے کوئل واسا آخر ایتوں جانا، کر کچھ فکر قبر قیامت جتے انت ٹھکانا، نسیاں پجیاں موت نہ چھوڑے، نسیاں پجیاں موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گیرے، پاویں برج بناؤ محکم قلعے یا کوٹ اچیرے، کنئی پیارے کنئی لاڈلے جنہاں اپنے ہتھاں نال اساں قبرستانہ دے اندر دفنا دیتا، اور میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل حقیقت ہے، ہر حال دے اندر آ گئی رہنی ہے، ہر حالت دے اندر اے دے آہنی پنجے میرے تیرے تک پہنچ گئی رہنے نے۔ اللہ میری توبہ ایتھے ماں روندی ہے تے روندی رہ جاؤ، موت نہیں نہ کسے دا خیال کر دے، موت کسے دیاں لوڑا نہیں ویندی، موت کسے دیاں تھوڑا نہیں ویندی، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی، موت نہیں ویندی ایس بڑھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں ویندی ایس بڑھی ماں نو اجے جوان پتر دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں ویندی اینا پہنا نو اجے ماں جمعیاں ویران دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں ویندی ایس خطیب دیاں اجے جماعت نو بڑیاں لوڑا نے، اور یار موت نہیں ویندی بچپن دے اندر، موت نہیں ویندی لڑک پن دے اندر، موت نہیں ویندی جوانی دے اندر، موت نہیں ویندی بڑھاپے دے اندر، ایک سیکنڈ بھی نہ ود ہو سکتا تے نہ کٹ ہو سکتا ہے، نہ موت پہلا آ سکتی ہے تے نہ ایک سیکنڈ لیٹ ہو سکتی۔ اب ویکھو نا جی بیمار ہو گیا جی ہن کی کریے، اور جگہ بھی مقرر ہے تے وقت بھی ایکو بند کرو جی، تو انہوں کہ ایکو بند، جگہ بھی مقرر ہے تے وقت بھی مقرر ہے، نہ جگہ بدلی جا سکتی ہے نہ وقت ہی بدلیا جا سکتا ہے۔ میں قربان جاواں اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ، پانچ چیزاں ایسیاں نے جنہ دا علم اللہ تو علاوہ کوئی جاندہ
اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض پانچ چیزاں ایسیاں جے جنہ دا علم اللہ تو علاوہ جاندہ ہی کوئی نہیں. لکھ لو، نوٹ کر لو، قرآن دا فیصلہ. ان اللہ عندہ علم الساعۃ، اللہ ہی جاندہ قیامت کدوں آئے گی، رب تو علاوہ کسے نو پتا. ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث، اللہ ہی جاندہ آسمان تو بارش کدوں نازل ہونی ہے. ایتھے محکمہ موسمیات والے وینے جدن آندے نے نا اج دھوپ نکلنی ہے ادن گڑے پین ڈے ہوندے نے، تے جدن آندے نے اج بارش ہونی ہے ادن دھوپ لگی ہوندی ہے. اصل کیفیت جاندہ تے کلا عرش والا اللہ ہی جاندہ. وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ ہی جاندہ رحم مادر دے اندر کیے. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کسے نو پتہ نہیں انہیں کل نو کی کمانا ہے تے کی کرنا ہے. کسے نو پتہ ہے آج پروگرام بناندہ ہے میں کل فلان جگہ تو اگرائی کر کے لے آنی ہے، کل میں جناب فلان جگہ جانا ہے، پرسوں فلان جگہ جانا ہے. انہیں لمبے منصوبے بنائے نے، رات ستا تے سویرے اٹھنا نصیب ہی نہیں ہویا. اللہ دے علاوہ کوئی نہیں جاندہ. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ. کوئی نہیں جاندہ انہوں موت کتھے آؤنی ہے. اسی آنے اے بیمار ہو گیا، چلو جی اینو سیالکوٹ لے چلو. ڈاکٹرہ جواب دیتا ہے اینو اسلام آباد لے چلو. لو جناب فائدہ نہیں ہویا، اینو لاہور لے جاؤ، نہیں فائدہ ہویا، اینو لندن لے چلو. اور سونے ہو لندن جا کے موت تو بندہ بچ سکتا ہے، کیوں جی بچ سکتا ہے. اوتھے جا کے بچدا ہوندا تے اوتھے مرد ہی کوئی نہ. اصل گل اے سی کہ اے دی موت دا وقت اوتھے مقرر سی. عرش والے نے اوتھے بلایا بہانے نال، اور جگہ بھی مقرر ہے، وقت بھی مقرر ہے. ویندے نہیں جے دھماکہ لاہور ہویا، علاج ریاض وچ ہویا، تے علامہ ظہیر دی قبر مدینے جنت البقیع جا بنی. جگہ بھی مقرر ہے تے بولو وقت بھی مقرر ہے. اللہ ذوالجلال والاکرام پڑیاں دے اندر شفا پاوے تے پاوے، نہ پاوے تے نہ پاوے. گھر دے اندر بیمار پیا، چار بائی تے لیٹیا، چار چفیرے رشتہ دار بیٹھے نے، عزیز و اقارب بیٹھے نے، خاندان والے بیٹھے نے. ماں اپنے بیٹے دے سرانے بیٹھی ہے، اکھاں چو آنسو بہا رہی ہے، آندھی ہے میرے شہزادیاں
اجے تے میریاں محنتاں دا مول بھی پورا نہیں ہویا میرا لال میں سردیاں دیاں ٹھنڈیاں راتاں دے اندر اٹھ کے پترا تینوں لوریاں دیندی رہی میں رات دے سناٹیاں دے اندر اٹھ کے سونیاں تیریاں خدمتاں کر دی رہی میرے آ بیٹیا اجے تے میریاں محنتاں دا مول بھی نہیں ہو مڑیا اجے تے میریاں محنتاں دا سلا بھی میں نہیں ویکھ سکی باپ اپنی جگہ روندہ پیا آندہ میرے آ بیٹیا بڈھے باپ دا لاکی توڑ کے ٹور چلے ہیں میری کمر دوری کر کے ٹور چلے ہیں بھائی اپنی جگہ روندے نے بیا آندے نے یار باویں پان کے ٹور چلے آئے اللہ ذوالجلال دی قسم ہے باپ روندائے بیا آندہ میرا کار وک جائے میری دکان وک جائے میرے بیٹے نو کو قیمتی سامیں واپس لے دے وے پر نہیں ایک ذرہ برابر وعدہ بھی نہیں تے کاٹا بھی نہیں ہو سکتا اور مولا نے نا بڑا پیارا ترجمہ کیتا فرما دینا جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کم سارے وچ رہ جانے تیرے کم سارے وچ رہ کنے منصوبے تے پلانگاں کیتیاں نے اور تیرے کم سارے وچ رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹہ جانے اور نبزارین حکیمان ہاتھ پھڑیاں نبزارین حکیمان ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی چاچے تائے تے ماں پیو رومن پے چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی بودیاں کھومن پہ تے پائی آکھن آج ساڑی باں پج گئی کمر بڑھڑے باپ دی چک جانی اللہ اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی جیڑی مل مخمل وال تھوک دی جیڑی مل مخمل وال تھوک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی آج لیراں حال فقیران دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی اینو جناب ڈیزائن ہی پسند کوئی نہیں آؤندا ہر مہینے اے دے زیورات دے ڈیزائن بدل دینے ہر ہفتے اے دے سوٹان دے ڈیزائن بدل دینے اور سونیوں دن صدا ایک جیسے نہیں رہندے حالات صدا ایک جیسے نہیں رہندے کمائیاں کرنے والا شوہر دنیا تو چلا گیا کل تک اے دے اترے کپڑے پاگے محلے والیاں غریب عورتاں گزارا کر دیا سر آج دن بدلے حالات بدلے کل تک زیورات نال سونے تے چاندی نہ لدی پھدی بازاراں چو
گزر دی سی آج دن بدلے نے تے اینو لوئے دی چھاپ پانی بھی نصیب نہیں کل تک دے اترے کپڑے پہن کے غریب عورتاں گزارا کر دیا سن کمائیاں کرنے والا شوہر دنیا تو چلا گیا آج بیچاری لوکاں دے گھراں چ پانڈے مانج کے گزارا کر دیے آج لوکاں دے اترے کپڑے پہن کے گزارا کر دیے پئی جیڑی مل مل مخمل اور ڈریا کر رب دے قہر تو کہتے اللہ ذوالجلال سوکھیاں دے بعد اوکھے دن نہ لے آوے اور یار زبان تو بڑا بول نہ بولیا کر جیڑی مل مل مخمل وال تھوک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی آج لیراں حال فقیران دے آج لیراں حال فقیران دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی تے جیڑے بچے آنو لاڈ کراؤندہ رہوں اور جیڑے بچے آنو لاڈ کراؤندہ رہوں سونے کپڑے لے پواندہ رہوں آج بازاراں وچو روندے نی آج بازاراں وچو روندے نی دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہی سمسام نہ موت وسار بہی ویکی لوڑا نہ تتیا مار بہی بس آ گئی آ گئی ویچی جندڑی مک جانی رحمان دا فیصلہ قرآن دا فیصلہ اللہ فرمان دینے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ایک ویلا آؤنا کائنات دا ذرہ ذرہ جڑا تحس نحس کر دیتا جانا اور چنگیاں تے مندیاں ساریاں بالآخر احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا اور زندگی دے سادہ سانو حساب و کتاب دینا پینا اللہ کو لو دعا ہے اللہ سانو ساریاں دنیا آخرت دیاں ازمیشاں تکلیفاں پریشانیاں اور مصیبتاں کو لو محفوظ فرمائے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے ساڑی جماعت دے عظیم مبلغ مولانا عبدالحفیظ مظہر حفظہ اللہ تشریف فرمانے اللہ اونا دا آنا بیٹھنا بھی اپنے دربار قبول فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک ساڑھے محترم بھائی شفقت صاحب انہاں دے چچا محترم اور چچی جان انہاں واسطے دعا فرمانا دیگر جتنے بیمار نے انہاں دی صحت واسطے فوت شدگان دی مغفرت واسطے دعا فرمانا ساڑھے پائی اور انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں نیک صالح اولاد عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما میرے مولا تمام بیماران و اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما شاہ بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما میرے مولا
اللہ تیرے خزانے چ تھوڑ کوئی نہیں، کمی کوئی نہیں۔ اللہ اپنی رحمت نال تمام بے اولاد جوڑیاں نو نیک اولاداں عطا فرما۔ اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ یا رب العالمین ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما۔ اللہ ساڈی دنیا آخرت نو بہتر فرما، ساڈے دین دنیا چ خیر و برکات نازل فرما۔ اللہ جن تیرے بندیاں نے اے محفل سجائیے، اللہ اس پروگرام دا اہتمام کیتا ہے، اپنی رحمت نال قبول فرما۔ یا رب العالمین اپنے فضل نال منظور فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ رات گئے تک تیرے بندے تیرے حضور بیٹھے نے، اللہ تیریاں بندیاں تیرے حضور اپنے دامن پھیلا کے بیٹھے نے۔ مولا ساڈے ساریاں دے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما، ساڈیاں جائز حاجات نو پورا فرما۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، پاکستان دے دشمناں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔